بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلی شے نماز، ان قبل ما سواء، قبول ہے تو بات ہر شے قبول ہے، جی رد ہے تو ہر شے رد۔ سمجھا رہی گل؟ خداوند عالم نمازیاں دے نال جنت دا وعدہ، جنت الفردوس دا وعدہ فرمایا جی۔ ادیاں ادیاں آیتاں پڑھ کے نا ساڈے سٹیج تے نمازاں دی کیتی ویندی ہے توہین، تے انج کرن والا ہو ویندا کافر جی۔ وہ مولوی یا ذاکر نہیں رہندا، وہ ہوویندا پکا کافر مرتد جس دی توبہ بھی قبول نہیں ہوندی۔ ہاں جنا خدا نمازیاں تے واسطے ویل تے جہنم آکھی ہے ویل للمصلین، اتھو تک پڑھیا نہ تا اگاں نہ گیا ویل للمصلین الذین ہم فی صلاتہم ساہون۔ ہاں انہاں نمازیاں دا واسطے ویل ہے جڑے اپنی نمازاں دے وچ غفلت کریں جی۔ نمازیاں واسطے تو خداوند عالم نے جنت دا وعدہ فرمایا۔ حضرت امام محمد باقر علیہ السلام جابر یوفی نو فرمائیں یا جابر ایکتفی من ینتحل التشیع ان یقول بمحبتنا، کیا اپنے آپ نو شیعیت دی طرف نسبت دین والا اساڑی محبت تا اکتفا کر سکدا جو بس محبت کافی ہے، اگا کسی شہدی لوڑ دیں؟ فرمائیں فواللہ ما شیعتنا، میں خدا دی قسم ہے ساڑا شیعہ نہیں، الا من اتق اللہ و اطاعہ، مگر او جڑا اللہ تو ڈردا اور اس دی اطاعت کرے دا۔ وما كانوا يعرفون الا بالتواضع والتخشع والامانة والانابة وکثرت ذکر اللہ والصوم والصلاۃ۔ اساڑے دی علامت یہ آئی جو تواضع انکساری دے نال، ہاں او توبہ و انابت دے نال، او کثرت ذکر خدا دے نال، ہاں او کثرت نمازاں دے نال پہچانے ویندے آئے۔ وبر الوالدین، والدین دی اطاعت دے نال پہچانے ویندے آئے۔ وصدق الحدیث، سچیاں گلاں کرن دے نال پہچانے ویندے جی۔ ساڑھے تو سچ بھی دور ہو گیا، ساڑھا سٹیج جیڑا سچ سمجھاؤن واسطے تے سچ دسن واسطے تے سچ دی راہ دو تے چلاؤن واسطے آیا جی۔ اس دو تے کوڑاں دے تھبے لے کے تے جاہل جیڑے نو مسلط ہو گئے، سوائے کوڑ دے اس سٹیج تے رہے ہی کچھ بالکل ناراض ہو یا راضی ہو۔ گڑیندے تو خیر اے نہیں نہ جو اے کوڑا اے کوڑا اے کوڑا اے کوڑا، گڑیندے نہیں جی۔ اتنے تھپے ہو چکے ہیں کوڑاں دے، گڑیندے ہی نہیں۔ ایک ہی بندے آدھے نے جا حسین اساڑے مضمون مصائب دے خراب کریں دا، میں تواڈے مصائب دے مضمون خراب نہ کریں دا، میں تواڈے کوڑ خراب کریں۔ سمجھا گئی گل؟ حالت رہی ہی کوئی نہیں، سمجھا گئی حالت رہی ہی کوئی نہیں اس ممبر دی، چونکہ پیشہ جب بن گیا ہے دوے چنگی بنی آمدن ہے۔ سمجھا گئی ہے جی۔ ہون تو خون امام حسین ویچن آڑے 50,000 60,000، بلکہ بعض دے بارے میں سنیا جو ایک مجلس دا 80,000 منگ دے ہیں۔ سمجھا گئی ہے حیف ہے مومنین دے عقل دے بھی تو انہاں دے تو خیر حیف ہے ہی۔ گل سمجھا رہی ہے جو صدق الحدیث۔ جابر اساڑے دی علامت سچی گل کرنی ہے۔ وتلاوت القرآن، اور تلاوت قرآن ہے۔ وکف الالسن عن الناس، اپنی زبانہ نو روکی رکھنا، یعنی انہاں مومنین دی غیبت تو جنہاں دے عیب پوشیدہ۔ فلا تذهبن بك المذاهب، جابر ہر خیال پیچھے نہ رہو۔ اگر کوئی شخص آدھا انی احب علیاً، میں علی دے نال محبت رکھدا، ولا يعمل عمله، اور علی والا عمل نہیں وکھیندا،
اگر کوئی شخص آدھا انی احب رسول اللہ، میں پاک پیغمبر دے نال محبت رکھدا اور پیغمبر حضرت امیر تو افضلاً ولا یعمل عملہ، پاک پیغمبر والا عمل کریندہ نہیں، حضرت دی پیروی کریندہ نہیں، اے محبت فائدہ نہیں دیندی جی، اے محبت فائدہ نہیں دیندی۔ محبت او فائدہ دیندی ہے جو دوئی طرفوں بھی محبت ہووے تھے جی، حضرت امیر دی محبت بھی ہووے تو اے محبت فائدہ دیندی ہے، تے جو دا ہووے ہی کوئی نہ آتا سی سارے اواکھا محب علیاں، بے نماز بھی آکھے محب علیاں، ہاں نمازی بھی آکھے محب علیاں، داڑھی مون بھی آکھے محب علیاں، بدکار بھی آکھے محب علیاں، سمجھ آگئی، کوئی کنجر بھی آکھے جو محب علیاں، اس دعوے دا کہ فائدہ سمجھ آگئی ہے۔